talaga, halaga. Matakpe ka na. Sana talawa yun. चस्ता पुलिस ते दापत जदीर दा सुगोड़ी पा मोटरसाइकिल का सांग राजी पा इन्वेस्टरों के वर गई पा कॉलेजों के वर गई दगे द खेबरी जन से बदीजन के दी लखपल का सान भी दायो माफिया दा बाबा जी सलवेख काले उशु उस्ता कोर के बची दी लुरियाने बदी खानदान बदी कोर कले बदी नु पागे की आया तो तमजीन उस्ता तसुर खुश हो की प्रोग्राम ने मौजू च कमदान आगा जमुन पर खावर जमुन पर रिसीव बांधी जमुन नौजवान नस्ल और जमुन दार रवान नवी कुल च कम बर्बादे तरफ तरवान देता सुविने मुंशियातों के आयुषों के चरसों के पाउडरों के पहाड़ मुख्तलिफ किस्म बीमारी दी कि जमुन नौजवान नस्ल तबाह तरफ तरवान कर दे आगा नंग सभा कमुंग गुरु आगा आयुष कॉलेजों के हम मिलावेगी पर यूनिवर्सिटियों के हम मिलावेगी ज्यादातर दासी दगावी ची स्कूलों की यूनिवर्सिटियों के कॉलेजों की अलता आगा मेल भी होगा फीमेल भी ज्यादातर प्रोग्रामों ने गुरु ची फीमेल हम पहागा मरद बांधे पहागा नासूर बांधे रोड़े दे लीजिए अगर हम कदम के दाते मूसरा द फाजवान चीफ ऑर्गेनाइजर अब्दुलरहमान खान जो सोशल वर्कर हम दे पहले पेशावर के आले जिले के पहले सोशल वर्कर मंडे थर्डे वही दे गरीबाना लो सरा दासी किस्म नासूर सरा कम चिर मुंशियात की दागी खिलाफ अगी हम महम शलीफ पल फाजवान जो तंजीम जो कर दे पागी की दासी किस्म कम पोडरियान दी कम चिदा से नासूर दे दास मुंशियात की दागी खिलाफ दी कम कदम उचत कर दागी सरा खबर को चिदी हवाले सरा सवेल गाड़ी अस्सलाम वालेकुम वालेकुम सलाम स्तासो डेरा मनना जतासो मुंगा रो उख्तलु दगा जेता मुंगा द खैबर पतख्तबेक प मकाम बने वलाडियो दगा माशरा के जिदा दल तक कम नौजवानान खलक जदलता ऐसा और पाउडर इस्तेमाल ही नमूंगा द हुकूमत वाक्षारो न दाम मुतालिबक उचिदा दी तर उड़ी दलता सोग लका बुनियाद खुदा दे चे सोग दिल दा वर्की दलता दा यो माफिया दा पूरा पखेबर पुखवागी चे जमाई नव जमा काली जुना जमा द पे खबर इलाके खैबर एजेंसी मुकम्मल जिकम ने पदी लपेट के दा द हुकूमत वाक्षार मुतालिबक उमा चे मखनवे दिवशी मखनवे बसंग की संग जनमरागली उदी निशानदही कहू आओ सुबह हुकूमत ना ददी जिले डी पी ओ ना ददी जिले कमिश्नर ना डिप्टी कमिश्नर ना मुंगदा मुतालबा कहूँ जदगा नौजवान चकमदा पा आय सुब मुबतला दी दी सरसरा चकमदा वरसरादा आय सो दा नूर मुंशिया स्टार्ट शिवी दी नो जराइम डी जिया शिवी दी कतल मुकातल रजियात अदा इंसानी हकूक पामाल की दगे खलकों ने दरिंदा जुड़ सी कम च पुई खलक दी कम चपे नो पकाले जुन की द कौम यो बूटे दे यो बोझ गले दे चेदागे न मुंगा यो तमल चेदा आइंदा दे मुल्क वाक वाक चारे बद दुई पलास की हुई आ खलक लगी दे मुंगा पारा खराबी की दास मुंगा उस्ताज दे वतन जिम्मेवार खलको दा यो जिम्मेवारी दा चे ददी मखनवे पकार दे तेरा मन अब्दुलरहमान से दाकम मुंशियात थी और दाकम नौजवान चे जमुन दा खराबी की संग जताओ तो खबर हो कुला जमुन दा देखोम जमुन दा दरारवान नसल दा यो बूटी दी यो बोजगले दी चे आगी दा पकाले जुनो के पर यूनिवर्सिटो के दा जिके स्मार से मिला दी चे आगी दा आगा जेन दा आगी आगा कम शुरुआत चे दा आगा जेन खराबी गुना आगा बद नवी नसल ला पार ब्यास मुंतो पर सहर के दशपे पर टेम के दा माखाम पर टेम के दा हर स्टेशन दा इंस्पेक्टर जनरल पुलिस दा जदावे चस्ता पुलिस तदा पत जदीर दा सुगोड़ी मोटरसाइकिल का सांग राजी पा इन्वेस्टरों के वर गई प कॉलेजों के वर गई दगे खैबरी जन से बदी जन की दिल अकबल का सान भी दायो माफिया दा पौडर के टोल प्राते थी बदी लारो कुछों के प्राते थी और मतलब ये दा पौडर मतलब ये वर्क लेकी उसके लेकी रोका मेरे को पकार रहा चे हुकूमत दे गम की जगह ये दम जब रूल बेकार कम देना राजी हम बजम बदी बदीस म का की हम बदीस म के वाला खाला के वर मिला जी खुद आसमान न खुनो का कुछ गम दा खाला के वर कई कार मिला जी नखकार खुद भर के जो पपटा को योकार के देखो बे बचाने ली जल काना जो कम नौजवान नसल ले अतबार रे खैर सर बदा खुद न रोकता स्थान न पुलिस रोजी न दागी दा से रोकता की कदा चरस न मिला वेदल पाउडर न मिला वेदल आज न मिला वेदल कम न बस के बिल्कुल न डेरा मनना अकतुन को मके वर्दू फोड़ रहा नस्ते अगी सर मिलावेगी चगी सवेल वाली चाहिए तागी ताया दा शिजुरा पगराने फर मिलावेगी पासाने सर मिलावेगी तुरेगा हेलेगा हेलेगा मत तख्ते ही कना सर तो नवा यू तुरेगा ए
درمان سے وہ یو خو پکی عشق و خط خو عشق تے پکی یو ٹپو والا شکای ٹپ مونگو آیا زا یو شکای ٹپ مونگو آیا زا چی سبا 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 کبی آرا او نرازی ستا پایا دونو بگرونو بان جون تیرو ستا پا خیالونو جپا گا نوبان جون تیرو دما دما جدا کبھی جدا کبھی یارا او نرازی سڑے ادھر دارا تو اس دا دونا ٹیم نا جتا چرس کی سب صرف دگا ہوا جانا چرس تارا ماں مزور خواہ ہوا آوا دشے گا بچو مور شوا نو آدھے دے والی نا نو بس آدھا ماں خواہ ہوا تالیا نظر کو آہ مور اپلا گئے پتہ اولے گئے دے جدا کشان نا دا پتا مجھے تا پی رشتہ نو کڑی چھتا ہے ماں تارا گی تارا پکر جو تا رشتہ کڑے وے ندا خو خو ادھے انگو پس اولی گر ادھے زندگی پسے بھائی نن چھتا یو خزے کے بلا سو چھتا یو خز پل مزدوری بھائی کولا بچو دا پارا بھائی رزق روزی گٹا روزی گو سو گنگا اس تارا تو ہے چرس ملاوی گیا تا کولا گیا تو ملاوی گیا کس سارے من دا سی ملاوی گی من دو پس کم جانا روڑے بس کلو پس یو جاتے ہو شکر آئیس کی نہیں اس نے سٹار ملاوی گی گرانا باندې ملاوی گرانا ملاوی اس کی بخبلا ہاں اس کی چرس کی گائز کی پاؤڈر کی ہاں آئس پاؤڈر سونا ٹائم نا سلو پنزا کالو شو سلو پنزا کالو شو ولے وجہ سدا سب سولس کی نو زبا تو نور باندې آو درمان سے ٹوڑ شکان را گلی دی شکان خوا شکان خوا مورا سی خوا غیل باندې آو ناغی بے جتازو کہ کہ ناکام مشین بھی دی طرف تا توجہ کا ہوئے دیر بار خو باہر بڑی جد و جہد کے کنا نا دتا سوچ کم لار استعمال کرن آیا دی سر تا تا جنے ملاو شو ملاو نہ شو خو باسا نو غیر سر ناغو کو کنا منگل دی را کڑی نو زمو ازر لے بل تا پوز نہ کوما تال دا ستر گیو دا بدن چادر کڑے دے اللہ پاک چستا سو خوش یوت دا اللہ نو غواڑے اللہ پاک ورکی نہ سڑی تا والے نہ ورکی محبت خلق دی گانا کا پروا نشتا او په غوسه گزار د ګلز غمل نشم های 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 دا که پوی گیا کمشنر دې پدی شیر باندې نه دې مثال لگا لگ دا پډریانو نشیانو سره اکثر دا سپین گیرو سره مثال لگا نرمی کوي گنا نو به ان شاء الله بس به سره خیر دې پوی شو نو حال ته مونږه بوتلو سنگ یاد کړه کولاو کو بس وای دا باجه ما سره زی چې زدا لخه خسته کپڑی خفران خمینا خ محبت اول ته زه داخل کا موصوب بدر دغه غم نه کی زیرا سا سرکاری اسپیټال کی مونږ دی اسپیټال تبا نا پریویټ کی نه زما چی پریویټ نه توبه مې یو مې صبر وکړ دی یو مې صبر وکړ تتل غواړي عبد الرحمن صاحب زمونږ یو سوشل ورکر دی په دلته په پېښور کې سولو مبري باندې دی غي سره خپل علي زلیکي نو ستاسو د پاره هم نن روتي دی دلته جی ان شاء الله زما د پختور د خپل ماوړم خدامان ان شاء الله دنه درې بجې زما اپریشن دی زما خپل کې راډ راډ ته خپل شوی دی دی به زخم نه کول پدې کو سی اورات دینم دما پریشن دی ان شاء الله چې دو او شي کنه پوره مون شروع دی کنه اخلاق دی کنه او دستا سو کوم را وای دلته کې وکړه او د قسم تر وای کنه نو زه پخ پر ځان باندې بزان سره لستا کسان انډی ولان سپتال ته در سره بو زما نو رسوي صحیح رمانه دا پرمال اخلاص او کوم اخلاق تاسو دی کنه امدا غ شان مون راغلی تاسو د پاره د مون د بد اخلاق مو دا متاثر شلو تاسو اخلاق نو مو دومره متاثر شلو چې زه بزان سره ان شاء الله لستا ملګری ته وایم بچ خبر ڈیرا مانا بالکل کوشش بکو جی دا پوڈر سخت نشا آئے سے نشہ جکم لانت را ہوتے دے پاگی سلسلہ کی ز دا پاسبان پہ حوالہ بانے دا انسانی حقوق پہ حوالہ بانے ز پورا دا خپل خیبر پختونخوا او دا مرکز نہ ہم دا مطالبہ کوم چدی خلکو تا آئس پہ نوسٹوں کی پہ کالو جنو کی پہ علاقوں کی پہ کسو کی نند خیبری جن سے پہ تخت بیک پہ مقام ولاڈیو مونگ دل تا دا بنو خلق دا شب قدر دا مردان دیو یوزی نوجوانان تعلیمی یافتہ خلکو
ستاسو دی ټیم سره موږ شانه بشانه موږ انټرویو غانې واغشتلې یقینا لرا چې دې ظلم یو درد وکړلو ولی چې دا د قوم بچی دی دا زمونږ د وطن سرمایه ده د دوی تپوس به د موږ نه او د حکومت واکچاري چې څومره خلک دي جی د دوی نه به تپوس کیږي لکه موږ او تاسو په دې باندې په یو اتفاق سره حکومت هم دا مطالبه کوو چې د دې مخنیوی په کار دی دې خلکو له چې دا پوړغیو پوډری نه لس کسانو دا خبر وکړه چې منو چې ډپټي کمشنر او کمشنر راشي موږ گرفتار کی موږ بوزي زمونږ علاج کی موږ هلته ښه ټیک ټاک رو سیاست سره بار روزو روزو نو چې کوم شي پسې موږ لس قدمه مزل کولو نو هغه راله په یو قدم کې به ملاویږي نو موږ دا مطالبه کوو چې د یو سړي علاج کوي یو طرف ته حکومت پہ خرچه کوي علاج کوي بل طرف ته دا مافیا دا د حکومت د کرپشن لاندې دا کار کیږي دا جنسو ته پته ده چې د دې مافیا څوک مشران دي د چا پترو دا شی راځي او په ټول خیبر پختونخوا کې خوریږي دا یو ظلم دی دا یو بربریت دی ما شری سره که یو طرف ته وګورو نو په لاک ډاون کې یو سچو پورا سیټي به په کنټرول کړي و یو غریب به دکان نشو کولاولې او نو چې خبره د چر سور علا د پاوډر علا د آی سور علا د اغه ناسور علا کم چې زمونږ نوجوان نسل تبعی طرف ته وځي نو اغه ټیم نشته نه پولیس ته نه نور داسې اغلا افسران شته چې په دې خلکو باندې وګرځي او دار شی بند کی مین زی چې رقم دې ناراضي چې اغه شی بند شو کنه بیا پاوډر نشته پاوډر بیا څه ته وایي پاوډران دلته ډېر زیات دی بسم الله الرحمن الرحیم دلته سې کار دی چې رقم دې زم دغه علاقے دلته دکان مې جن سٹور میں دل تک پوڈریان دومرہ زیادہ اچھی ہوئی چھنے دکان نہ باہر یو ملٹ شے پاتشی دل تک باہر بیا پکاران شی ساتھ لے دل تا اس دل تا ویتا خاص سانہ بانے ملاوی گی دل تا اس را بوئی زی حکمت یہ بوزی بیا اما کا سان بیا دوی ورزی پاس لیا ہفتہ پاس بیا واپس دل تا وی مطلب تاسو دا چې بیا غشي شروع کوم چې مخکې نه وي ټیک شو نو کتون کو دا زموږ پروګرام عبدالرحمن صاحب په ځوان چیف ارګنایزر موسی راوت یو دا چې نور سونه هم فوریان تاسو په خپل ولید د داغي زندگی مولې دا داغي خبره مولې دي د ټول نمکې خو هغه اسپیټال ولته یو مچدا ځ خلکو سره لګ نرمه سره پېښ راځي آی چې داغي نه پستا تاسو کوم ګل ځات خلک پکې موږ د عزت نه واپس داشه شروع کو نو آیا حقیقت ته منو چې هغه زړه غیر پاره د خپل ژوندۍ تبای را پاره غزت دي خو نه پويږي نو هغه اسپیټال ولته هم چې لک پمینه محبت باندې کوم دي نو هغه ته پیش راځي ایبر ایجنسی ته هم لږ وزټ وکړي هلته ډېر زیات ته پوډریا ناستی نو دی له هم لږ علاج وکړي شاکس ملک تاج پمپ باندې د ځای دیږي ابراهیم خیل شاکس ملک تاج پمپ دی به دا ایڈریس ته کمشنر هغه لاقام دا خواست چې دې ځکه سونو پوډریا دی د اوچت کې دی له علاجونه وکړي او نور چې کم دا کم شیر روان دی کم وایس را روان دی یا کم پونشات تیخه په اسانه سره ملاوي کیږي په ګرانه سره خو په ګرانه سره ملاوي دل نه بغه تاسو له چټول ته تناسو او د خپل لغې کو نو یو خواست چې دا هر څه ختم کړي دا ناسور چې کم دی دا ژوندۍ د خلکو ختم کړي دا بل چا بچي وي دا چا ورونه وي دا چا پلاران وي زیات تر مشران 30 40 سال نه پکې هم خلک دغه ناسور باندې مبتلا دي نو کوشش وکړي چې دا ناسور زمونږ د پاکي خاورې نه د زینې چې کم دی دا ناسور ختم کړي زمونږ د خاورې نه دا ناسور ختم کړي چې دا سې کې ما خلک چې کم دی نو هغه خطر ته لړ شي آیا چې کم دی خپل کور د پاره خپل بچو د پاره خپل ورونو خويندو د پاره ګټو کې دا زمونږ یو پروګرام او خپل دواګانو کې میات ساتي الله فاطمه تعالی پاک نو الله پاک نو مونږ نو نو امید یو نو امید یو کړه ته خدای پاک نو دین نه کړه تو وای بار کو او بیا ما ماز وی لای ور سر جته تعلق ساتي لکه استاد نظر خونه استاد خلاص استاد بدن چې کار کوي دا چا مول را کړی دی چا را کړی مول دا بدن الله پاک را کړی نو پاک دی چې ته نو امید کی دی خدای پاک وای چې ته نو امید شنو ما نار سو غواړه نو زه تا تر سر در کومه نو تاسو ته پاک دی چې تاسو غوخته د خدای پاک نو دا غی نو امیدی عبدالرحمن شپ دی ته راځي دا اگران کو دن کو دا ته یو بل ملګری دی سره خبرې کو السلام علیکم وعلیکم السلام څنګه ورو راخی خیر طبیعت ته خدای استاد زو کوم شي کی کنه سره شکانو خطر نه جی ما دا اسی ټول دغه دی چې اشکانی او دغه یو چې راوړی نشته شکان مشکان نشته ترکم دی جی مردان مردان سره تعلق سره او جی سول ټایم شو د نشي دا کوم بلا چې شروع کړی دی سول ټایم شو یی دی خو جما کی و تکال خو کی زی کوما تکال کی چې علاج کړی دی او جی علاج نکړی دی نه مور پلار د ژوند دی نمړی دی جوړه مړی جی کور کې نور څوک نشته د جی مان مشران څوک نشته جی ګور تا عبدالرحمن صاحب دا کور غ سرسایه دا کم چې دا یو مشر دی دې دا چې مخکې مو نور سګي تاسو کور بسګي یا تاسو سونه تا نه کشران شته ما شومان
او دا کوم کسان سپتالونو تا بوزی او دا کوم خرچگانی پا کئی ام داس پزول کئی ولی پزول کئی سلور سلور میاشت پتیره کی تیک شو کس راوزی مثالا کس راوزی روڈ ترخط نیی چه بیادا شی ملاو شی حکومت تا زده وای ما تیک شو زی حکومت تا دا خبر کوم داو تا خواست کوم منت کوم کدن شیان مثال دوی ختم اول غواری نو دا سکی خانه دا جرد ختم کی گورا دا پدریان ندی نشیان دا باتر لسو ساده پرم دا نشا پره ندی چه دا نشا ختم نوی حکومت تا زمو دا اپیل لی که دا نشا چه تا ختم شوا و یا با مو مده شوا و یا با مثال پره دو و که خبر سید عبدالرحمن سیبا که یوشی نمیلاوی گی نوی بسوگی آیس ملاوی گی خب آسان بانی ملاوی گی دی داوی چه حکومت ٹھیک دا مونگ پسی گرزی مونگ اسپتالون دم بوزی دی سی پخفل آرڈر کرده دی خوش چه مونگ ٹھیک شو مونگ جی روزی بیا مونگ دا شا پاسان بانی ملاوی گی جی ملاوی گی نو بیا که ار سڑے که دا شید چیز دا سے شید دا چیز دا سے چیز دے کنا چه دا دے کل نی سیبا دردون دے دردون نی نس تے نس خرابی خوراک خوراک تے نشے کولے صحیح خبر تر تسل کس ما تکلیف بھی آج چه ترہ وزی تر نشا بیا ملاو شی چار مہینہ حکومت در باندے لکونو خرچہ کرے مثال مو بس دا تسوال کو حکومت دا مبول اپیل کو ستا مطلب دا دے کرے سلور میاشتو پدے سلور کالم علاجو کی چه روزی بیا ملاو شی نبیا پدہ کرے بلکل بلکل سلور میاشتے بجے یو ہفتہ علاج دے لس ورزی دے خوچے کس روزی و دا شیو تا ملاوی گینا کنا بے با انشاءاللہ نہ دے سر خیر پا خیر دے خیر دے مالا کوشش کا پریر انشاءاللہ مو با کوشش کا استاد سو ڈیرہ ماننا ٹھیک آگا جی تو 40 سال زن زندگی تباہ کر بابا جی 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 وای جی وای خیر دے خپل شي وای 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 دانا قربان شم وای خیر کینہ کینہ دا خیر سړی خیر خیر پرې بابا جی سلویخ کال او شتا کور کې بچی دی لوریانه بدی خاندان بدی کور کلی بدی نو پاره کی آیا ست کمزی نو ست تصویر خوش ہو کی تاسو دې مرګي خبر و دا سه مونږ پریزو الهونه مې ډېر کړو خو چې روز بیا دا شی مې دا وی مونږ کو غلط تاسو یې مکه وی کنه چې مونږ نن کو خو جو شی مې دا وی کی دا او دې سړی لازمن به کی دا دې جړ ختم ول پکار دې سه لکه دې ما مطالبه کوي چې دې وی چې زما علاج دې شی یو هفته دې زما علاج خو چې روز اسینتس نه ملاوي دې مطلب دا چې مې زه کې ختم حکومت دا پکار دې چې دې کوم مافیا دا دا ما مافیا دا د دې خلاف کار دی وشي اس پی صاحب لگے سو کر پی ایس پی کمشنر صاحب صاحب مو کمشنر ته خاص کر کمشنر صاحب مو خاص کر کمشنر صاحب ته 10 سوال کو محنت تا کو زریو تا کو چې دا کوم خرچه په نشانو باندې دی کوي نو په دې مثال 100% کې 10% د کوشش په دې سره کې خنه باندې او کې او دا ختم شي دا جړې ختم شي کنه نو بیا بار سره خیر دا کمشنر صاحب ته په دې کې مرګ مقام خو غوایا بالکل دا ما او ته ول او مو سوال کو دا دې په دې باندې تاسو دا فوکس کم دې دا پرې چرس ایز باندې اور کې ختم شي بالکل نه دا مو غا پوره یا سره وته لیک پاسپټل کې لګ مینه خوي دا په مینه محبت باندې ډیر جت پويږي اکثر چې یو نیمه سونه وي سونه دا تاسو مطلب د ماشومان د پمینه باندې لکه به مو مطلب نه لکه چې کم یو
سړی ګور روزي هسپتال لګنا هغه دوه نزه دوه نه وری قسم نه چا ډایرک نشي پس راشي ما سره دا چل کړي اوس خیر لګه گزاره وسره کوي مینه وسره کوي او نور بدا قالو والے ته هم یو سو عاجزانه درخواست ته چې پداسي قسمه لک پمینه ملاويږي محبت ملاويږي چې هغه ګور یې چې اخوا ژوندګي کې خوشحالي ده مینه ده بګي محبت ده بګي.